وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت عبداللہ بن ابی اوفا رضی اللہ تعالی عنہ آپ فرمانے قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یقول لا تنزل الرحمت علی قوم فیہم قاطع الرحم. حضرت عبداللہ بن ابی اوفا فرماندے نے کہ میں نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نو ارشاد فرماندے ہوئے سنیا کہ اس قوم دے اتے رحمت نہیں اتردی جس دے اندر قرابت توڑن والے موجود. آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ ایسی قوم دے اتے اللہ تبارک و تعالی دی رحمت دا نزول نہیں ہوتا جڑے آپس دے اندر رشتہ داریاں توڑ دے ہوں. دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام ہو جس طرح پچھلے درس کے اندر بھی میں عرض کیتا سی کہ رشتہ داریاں دو قسم دے توڑی اندر دے. اگر عذر ہوئے دین دا تے پھر کوئی ممانعت نہیں ہے, اللہ دی رحمتاں ہی کر دیا ہے. اگر عذر ہوئے نا اپنی انا دا, اپنے ذاتی معاملات دا, اپنے دنیاوی معاملات دا, پھر واقعی حقیقتاً اللہ تبارک و تعالی دی رحمت کو وہ انسان دور ہو جائے. یعنی جس قوم دے اندر ایک شخص اپنے عزیزاں دی حق تلفی کردا ہے اور دوسرے لوگ ایسے دی اس گناہ دے اوتے مدد کردے نے یا باوجود قدرت دے اس ظلم نو نہیں روک دے, اور میں وہ سب لوگ رحمت تو محروم نے. گناہ کرنا بھی ہے اور گناہ دا ساتھ دینا بھی گناہ ہے. گناہ کرنا بھی گناہ ہے اور گناہ کرن والے دا ساتھ دینا بھی گناہ ہے. گناہ کرن والے نو اچھا سمجھنا بھی گناہ ہے. گناہ کرن والے دی مدد کرنا, گناہ کرن واسطے کچھ مہیا کر دینا, یہ بھی گناہ دے اندر ہی شامل ہوتا ہے. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام کوئی بھی کسی دن زیادتی کرتا ہے, کسی دن ظلم کرتا ہے, اگر اللہ نے طاقت دیتی ہے تو اپنی اس طاقت دے نال اس ظالم دا ہاتھ روکو. اللہ نے طاقت دیتی ہے, قوت دیتی ہے, جرأت دیتی ہے, تے پھر اس ظالم دا ہاتھ روکو, مظلوم دے اتے نہ اٹھن دیو. اگر ہاتھ دے اندر طاقت نہیں ہے تے پھر انہوں زبان نال ضرور روکو کہ اس طرح تینوں نہیں کرنا چاہیے. اگر زبان دے نال بھی روکن دی اتنی طاقت موجود نہیں ہے تو پھر فقہائے کرام فرماندے نے پھر دل دے اندر برا جان کے اس دے کولوں الگ ضرور اس دے کولوں دور ہو جاؤ تاکہ اس دے سبب اللہ تبارک و تعالی تہاڈے نال ناراض نہ ہو جاوے. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام جس طرح کے میں رات اس مسجد دے اندر بھی عرض کیتا سی محفل دے اندر کہ ایسے شخص جنہیں دنیاوی وجہ تو ایک دوسرے نو تکلیف پہنچاندے نے, ایک دوسرے دے نال رشتہ داریاں ختم کردے نے, یہ جڑی رحمت والی رات گزری ہے اللہ تبارک و تعالی اس رات بھی انہاں دی بخشش نہیں فرماندا اور انہاں نو مؤخر کر دتا جاندا ہے تاکہ وہ آپس دے اندر جو انہاں دے معاملات نے نا انہاں دے اندر درستگی کر اپنے معاملات نو درست کر لیں. آقا علیہ الصلوۃ والسلام تے غلام لیکن اسی نہیں, اسی صرف اور صرف دنیا دے مگر ہی چلنے جتوں سانو دنیاوی نفع لبے گا اسی اونی جھوٹی تعریف کرن تو بھی باز نہیں آواں گے, اور جتوں سانو دنیاوی نفع نہیں لبن لگا اگر سے اس کے اندر کوئی عیب پایا جاندا یا نہیں پایا جاندا ہے اسی ثابت کرنے دیر نہیں لاواں گے. آقا علیہ الصلوۃ والسلام دے غلام لمحہ فکری ہے ہمیشہ نہیں رہنا دنیا دے اندر, دنیا کو ہمیشہ نفع نہیں لینا, لیکن قبر دے اندر جدو جانا ہے دنیا دے اندر جو کچھ کر کے گئے ہو اس کا حساب ضرور چکتا کرنا ہے. یاد رکھو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ کوئی گناہ اس لائق نہیں ہے کہ اس سے مرتکب نو سزا اللہ دنیا دے اندر بھی دے اور آخرت دے اندر بھی دے. فرمایا گناہگار نو
दुनिया के एक बीज बोण दी जगह है, उसकी जेड़ी खेती होनी आखिरत दे अंदर कट्टी जानी है। मैं कुछ गुनाह ऐसे भी ने जिन्हां दी सजा दुनिया दे अंदर भी लभदी है और कयामत नूं भी लभेगी। और मैं उन्हां दे विचों एक शख्स बगावत करन वाला और एक शख्स रिश्ते तोड़न वाला। बाज़ हदीस मुबारक विच वालिदैन दा नाफरमान भी आया, बाज़ हदीस मुबारक विच और भी कुछ आए ने, लेकिन इस हदीस मुबारक जेड़ी मैं तिलावत कीती है, हदीस का तो सामने इरशाद फरमाया कि बगावत करने वाला जेड़ा शख्स किसी दे नाल बगावत करदा है वो भी मरण तो पहले उसकी सजा इस दुनिया के अंदर पाएगा। जेड़ा दुनियावी मामलात की वजह से किसी दे नाल रिश्तेदारी तोड़दा है बगैर किसी शरई उज़र दे, मैं इसकी भी सजा वो शख्स दुनिया के अंदर पाएगा, फिर दुनिया छड़ेगा। याद रखो कायनात से तब्दील हो सकती है, लेकिन साडे नबी ने जो फरमा दिता है वो फरमान हक भी है और सच भी। दुआ है अल्लाह ताला तानू मैनू असी सारियां नू दुनिया दे अंदर रहंदे होया